اللہ عدو للکافرین، تو انہوں نے جان لینا چاہیے کہ اللہ تعالیٰ پھر دشمن ہے ایسے کافران دا کہ جڑے وہ فرشتیاں دا انکار کرتے ہیں، وہ رسولوں دا انکار کرتے ہیں اور اللہ نال دشمنی رکھ دی ہے، تو انہوں نے جان لینا چاہیے کہ انہوں نے دشمنی کہدے نال لائی ہوئی ہے، وہ ہے اللہ دے نال دشمنی، تے جے اللہ دے نال دشمنی ہوئے پھر کتے کامیاب نہیں ہو سکتا۔ وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكَ آيَاتٍ بَيِّنَاتٍ، اے ساڈے رسول صلی اللہ علیہ وسلم اساں تہاڈی طرف یہ نازل کیتیاں نے بڑیاں روشن آیتاں، یہ ایسیاں آیتاں نے کہ جیڑیاں بالکل ہر چیز نو واضح کر دئیاں نے۔ وما یکفر بہا الا الفاسقون، اور ان دا کفر نہیں کردا مگر وہی جیڑا کہ نافرمان ہے، جیڑا اللہ تعالیٰ دی فرما برداری نہیں کرنے والا وہی ہے جیڑا ایدہ کفر کردا ہے، وگرنہ تے ایسی روشن تعلیم ہے اور ایسی روشن نشانیاں ہیں کہ جیدے تو انکار کیتا ہی نہیں جا سکتا۔ اَوَكُلَّمَا عَاهَدُوا عَهْدًا نَبَذَهُ فَرِيقٌ مِّنْهُمْ، انہاں دا معاملہ یہ ہے کہ جدوں بھی انہاں دے نال کوئی وعدہ انہاں کولوں لیا گیا، نَبَذَهُ فَرِيقٌ مِّنْهُمْ، تے انہاں چوں ایک گروہ نے اس وعدے نو جیڑا سی وہ پورا نہ کیتا، اس وعدے تو وہ علیحدہ ہو گئے، بلکہ اکثرہم لا یؤمنون، بلکہ انہاں دی اکثریت وہ ہے جیڑی ایمان ہی نہیں لیاؤندی رہی، جیڑی کہ اقرار ہی نہیں کردی رہی۔ وَلَمَّا جَاءَهُمْ رَسُولٌ مِّنْ عِندِ اللَّهِ، اور جدو انہاں دے کول آ گئے نے رسول جیڑے اللہ دی طرفوں ہیں، مصدق لما معہم، جیڑے تصدیق کردے نے انہاں دی کہ جیڑا انہاں دے کول پہلا تو موجود ہے، انہاں دے رسولاں دی بھی اور انہاں نو جیڑیاں کتاباں دتیاں گئیاں انہاں دی بھی، نبذ فریق من الذین اوتوا الکتاب، تے سٹ دیتا ہے انہاں چوں ایک گروہ نے جیڑے کہ جنہاں نو اساں کتاب دیتی، یعنی انہاں دے علماء جیڑے کہ جاندے سن ساریاں چیزاں نو کہ جو کوئی تورات دے اندر موجود ہے، انہوں نے وہ جڑا اللہ تعالیٰ دا وعدہ کیتا سی وہ تے پورے نہیں اترے، کتاب اللہ وراء ظہورہم، تو انہوں نے کتاب نو ہی اپنی پٹھاں دے پیچھے رکھ دیتا ہے، یعنی وہ تے انہوں دا اپنا یقین نہیں اور انہوں چھپاندے نے، کانہم لا یعلمون، اور اس طرح ظاہر کر دے نے جیسے انہوں نے پتہ ہی نہیں، انہوں نے علم نہیں، حالانکہ انہوں دی کتاب دے وچ ساریاں نشانیاں لکھیاں ہوئی ہیں اور اس چنگی طرح جان دے نے۔ وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَىٰ مُلْكِ سُلَيْمَان، تے انہاں دا معاملہ یہ رہا ہے کہ پیروی کردے نے انہاں چیزاں دی جو شیطان پڑھ کے سناندے سن انہاں نو سلیمان علیہ السلام دی بادشاہت دے اندر۔ وَمَا كَفَرَ سُلَيْمَان، حالانکہ حضرت سلیمان علیہ السلام نے کفر نہیں کیتا، وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا، بلکہ وہ شیطان سن، جن سن جنہاں نے کفر کیتا، يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ، وہ لوکاں نو جادو سکھاندے سن۔ یہ ہے کہ حضرت سلیمان علیہ السلام دے ویلے جن بھی انہاں دے تابع سن، تے وہ بھی انساناں دے وچ رہندے سن، تے انہاں کولوں لوکاں نے جادو سکھیا، اور جادو بھی سکھدے سن نقصان والا، جہدے نال لوکاں دا جڑا ہے وہ برائی کیتی جائے، لوکاں دے اندر اختلاف پایا جائے۔ تے فرمایا حضرت سلیمان نے کسے نو جادو نہیں سکھایا اور نہ ہی وہ جادو کرنے والے سن، کیونکہ جادو جڑا ہے وہ تے کرنا کفر ہے، حالانکہ جادو دے اندر تاثیر ہے لیکن کرن والا کافر ہے۔ اس کر کے اتھے حضرت سلیمان علیہ السلام دی برات ظاہر کیتی گئی کہ حضرت سلیمان علیہ السلام نے کفر نہیں کیتا، وہ جادوگر نہیں سن، انہوں نے جادو نہیں کیتا، وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا، بلکہ تے جن سن جڑے کہ کفر کردے رہے، وہ يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ، لوکاں نو جادو سکھاندے سن۔ وَمَا أُنزِلَ عَلَى الْمَلَكَيْنِ بِبَابِلَ هَاروت وَمَاروت، اور جو کوئی نازل کیتا گیا دو فرشتیاں تے جڑے بابل وچ رہندے سن، ہاروت تے ماروت، یہ انہاں دی پیروی کردے سن، انہاں کولوں سکھدے سن جادو۔ وما یعلمان من احد، حالانکہ وہ فرشتے جڑے وہ کسے نو بھی نہیں سکھاندے سن، حتی یقولا، یہاں تک کہ دونوں کہہ دیندے سن، انما نحن فطرۃ، کہ دیکھو بھئی ساڈے کول جڑا علم ہے آزمائش واسطے ہے، فلا تکفر، تے آؤ اس جادو نو نہ سکھو اور جادو نہ کرو، اگر یہ تسی سکھ کے جادو اس تو کم لاؤ گے جادو دا تے کفر ہوئے گا۔ فَيَتَعَلَّمُونَ مِنْهُمَا مَا يُفَرِّقُونَ بِهِ بَيْنَ الْمَرْءِ وَزَوْجِهِ، یہ انہاں کولوں سکھدے سن وہ چیزاں کہ جیڑیاں جدائی پا دین آدمی اور دی بیوی دے درمیان۔ وَمَا هُمْ بِضَارِّينَ بِهِ مِنْ أَحَدٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ، حالانکہ نہیں سانے نقصان پہنچا سکدے اس جادو دے ذریعے کسے نو بھی سوائے اس دے کہ جیڑا اللہ تعالیٰ ہی اجازت دے، اللہ تعالیٰ دے ہی اذن نال۔ وَيَتَعَلَّمُونَ مَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ، اور یہ انہاں کولوں سکھدے سن جیڑا انہاں دے واسطے نقصان دا معاملہ سی اور انہاں نو کوئی نفع نہیں سی دیندا،
حالانکہ وہ علم ایسا سی کہ جس تو نفع اٹھایا جا سکتا سی، لیکن یہ وہ چیزاں سکھتے سن جہڑیاں نقصان والیاں سن تے دوسرے نو نقصان پہنچان والیاں سن۔ وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ، اور یہ اچھی طرح جانتے سن کہ جیڑا بھی انہاں نو خریدے گا، جیڑا بھی انہاں چیزاں نو اختیار کرے گا، مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ، تے اودا آخرت وچ کوئی حصہ نہیں ہوئے گا، کیوں جیڑا ایتھے کفر کرے گا، ایتھے جادو کرے گا، تے اللہ تعالیٰ فرماندے نے کہ اودا پھر آخرت وچ کوئی حصہ نہیں۔ وَلَبِئْسَ مَا شَرَوْا بِهِ أَنفُسَهُمْ، تے بہت برا ہے جو انہاں نے سودا کیتا اپنی جاناں واسطے، اپنے لیے جیڑی چیز انہاں خریدی، لَوْ كَانُوا يَعْلَمُونَ، کاش اس حقیقت نو جان لین، کاش اس چیز دا انہاں نو علم ہو جائے۔ اسی کہ انہاں دے اتے حملہ کیتا سی بابل دے بادشاہ نے، بخت نصر نے، اور انہوں نے یروشلم نو فتح کیتا۔ ایتھے جڑے یہودی سن انہاں چو 6 لاکھ یہودی قتل کیتے، اور باقی جننے بھی سن انہاں ساریاں نو قید کر کے لے گیا، اور یروشلم یعنی یہ بیت المقدس جڑا آج کل شہر ہے، یہ دی انہیں اٹ نہ اٹ وجا دیتی، ایتھے کوئی گھر نہیں چھڈیا، سارا جڑا سی شہر انہوں تباہ کر دیتا، اور ایتھے ساریاں نو رہن والیاں نو جڑا قیدی بنا کے لے گیا سی۔ ایک کو 100 سال تو لے کے 150 سال تک وہ دی قید وچ رہے نے۔ اتھے اللہ تعالیٰ نے انہاں دے واسطے بندوبست کیتا سی کہ ایسا علم کر لیا کہ جڑا انہاں اندر ایمان تازگی پیدا کرے، انہاں تے اللہ دا یقین پیدا ہوئے، لیکن انہاں نے وہ علم بھی جڑا فرشتیاں دے ذریعے انہاں ملیا انہوں بھی جادو دے اتے لایا، تے لوکاں دے نقصان دے واسطے سکھدے سن، حالانکہ اس علم دے اندر تاثیر سی کہ انہاں دا ایمان قائم رہے، اس غلامی دے دور چ بچے رہن، لیکن انہاں نے او دے اتوں اپنی ہدایت دا ذریعہ نہیں بنایا، بلکہ انہوں عملیات دا ذریعہ بنا کے تے نقصان اٹھایا۔ یہ ہے جسوں کسی امت دے وچ خرابی آندی ہے تے انہاں کول جڑی کتاب ہوندی ہے او دے تے عمل نہیں کردے، بلکہ عملیات دا ذریعہ بنا لیندے نے، انہوں بھی دنیا دے وچ چیزاں حاصل کرن دا اور دوسرے نو نقصان کرن دا ذریعہ بنا لیندے نے۔ جس طرح اج کل ساڈے ہاں کنے عامل نے جڑے بیٹھے ہوئے نے، اور کنہ ہے عملیات جڑا اس قرآن مجید نو کتاب عملیات بنا دیتا ہے کہ اے پڑھو گے تو یہ ہو جائے گا، تے اے پڑھو گے تو اے ہو جائے گا، یہ چیزاں واسطے قرآن رہ گیا، حالانکہ قرآن تے ہدایت دین آیا سی اور زندگی دا راہ دسن آیا سی، تے جدوں کتاب امتاں دے اندر خرابی آندی ہے پھر وہ کتاباں نو اس واسطے نہیں اختیار کر دے کہ اتنے عمل کیتا جائے، بلکہ او دے ذریعے چاہتے نے دنیا ملے اور دوسرے دا نقصان کیتا جائے، اور انہوں جادو دا ذریعہ بنا لیندے نے، او دے جڑی تاثیر ہوندی ہے انہوں پھر اختیار کردے نے صرف دنیا داری لئی۔ یہی ہے جڑا انہاں دا معاملہ سی۔ تو فرمایا وَلَقَدْ عَلِمُوا، حالانکہ انہوں نے چنگی طرح پتہ ہوندا ہے، لمن اشتراہ جن نے یہ کام کیتا، ما لہو فی الآخرۃ من خلاق، تو دا آخرت وچ کوئی حصہ نہیں ہوئے گا، بلا بیس ما شروا بہ انفسہم، بہت برا ہے جڑا انہوں نے سودا کیتا اپنی جاناں لئی، لو کانوا یعلمون، کاش انہوں نے اس چیز دا علم ہو جائے، اس چیز دی حقیقت نوں جان لیں۔ ولو انہم آمنوا واتقوا، اور اگر یہ ایمان لیاندے اللہ دی کتاب تے اور تقوی اختیار کر دے، اللہ دے حکماں دے اتے عمل کر دے اور اس دی نافرمانی تو بچ دے، لمثوبۃ من عند اللہ خیر، تے جیڑا انہاں نوں اجر اللہ دے کول ملدا وہ کدے بہتر ہوندا۔ لو کانوا یعلمون، کاش انہاں نوں اس چیز دا علم ہو جاندا، کاش اس حقیقت نوں جان لیندے۔ یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم۔ اے یہودی جڑے سن بعض دفعہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی محفل وچ آندے سن تو اتھے آ کے بھی مذاق کرنوں نہیں سن ٹلدے۔ عرباں دے ہاں اے رواج سی کہ جدوں بھی کسے دی گل کو سمجھ نہ لے تے کہندے سن رائے نہ ساڈی رعایت کرو، سانوں دوبارہ جڑا ہے وہ گل جڑی ہے سنا دیو۔ لیکن یہ آندے سن محفل وچ اور یہ جان کے جڑا ہے اس لفظ نو بگاڑ کے کہندے سن رائی نہ، تو رائی نہ بن جاندہ ساڈا چرواہا، اور پھر جا کے کہندے سن ویکھو اسی مذاق اڑایا ہے تے ساڈے تے کوئی گرفت نہیں ہوئی۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ تسی اس لفظ نو ہی چھڑ دیو مسلمانوں، اے رائے نہ نو اختیار کرنا چھڑ دیو، بلکہ کہہ دیا کرو انظرنا۔ لیکن سوال تے پیدا ہوندہ ہے کہ تسی توجہ نہ سنیا کرو اللہ تعالیٰ دا کلام تاکہ دی نوبت ہی نہ آئے۔ تو او دا ذکر کیتا جا رہا کہ انہاں دے وہ خباثت جڑی سی او دے تو اللہ تعالیٰ نے مسلمانوں روک دیتا کہ تاکہ وہ مذاق نہ بنان۔
یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا، اے ایمان والو تسی رائے دا لفظ نہ اختیار کرو، وقولوا انظرنا، بلکہ